السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے تہانوں دکھاؤندے آں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا۔ میں کہیا وی اٹھ کے نالے کم شم کر لئیے تے نالے تہانوں دکھا دئیے کہ اپنا دن کیہو جیہا لنگھدا۔ ملک آیا نہیں اج، ملک بھائی کتے گیا چلا۔ فیر میں فون کیتا، اکھے آؤنا چودھری، ہلے تک کوئی نہیں آیا۔ میں کہیا وی ملک نوں آپاں اڈیکنا چھڈیے جھٹ دی جھٹ سیم صاحب، تے کم جیہڑے آ آپاں آپ سانبھیے۔ سیم دا جیہڑا سویرے پیپر آ، سیم دا پیپر ہیگا بڑا زیادہ سوکھا سویرے۔ سنا ٹھیک آ اوداں، ہیں؟ تے ایدھر میرا یار ہیگا جٹو، جٹو نوں اج مبارکاں بندیاں واہوا ساریاں، ہیں؟ ساہ لے کے۔ ساہ لے کے؟ ہاں۔ ایداں نہیں؟ دس دے نالے۔ نہیں، نہیں، دس دئیے۔ ولاگ سٹارٹ ہوندیاں نال ہی خوشخبری نال ہی ہووے۔ جٹو، جٹو، گل سن لے، ایدھر آ جا میری۔ پہلی خوشخبری تینوں ایہہ کہ بھائی تہاڈے لگ گیا مستری گھرے۔ جدوں مستری وڑے نا، سب توں پہلاں تے مٹھیائی بندی آ، ہیں؟ اوہ اگے وڑ کے گئے ہوئے آ۔ نہیں، نہیں، جیویں اج وڑے نا، جیویں ہن وڑے، ہن تے کم ختم کرن واسطے وڑے نا، تاں کر کے۔ لیکن ماڑے مقدر ایہہ ایہناں دے وی نال ہی اگلے پاسے جمعہ آ جاندا جدوں ایہناں دے مستری لگدے آ۔ چلو جی، ہن اگلی خوشخبری دس ماڑی جیہی چھیتی دینی۔ ککڑ لے آندا۔ ککڑ آ گیا تے ککڑ سدھا ہی وائٹ شامو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ مذاق نہیں سمجھنا، اصلی شامو آ بھائی۔ اصلی شامو آ۔ ہوندا نا، شامو والا دا بچہ کھڑاوندا نہیں، اوہ آیا پیا فیر۔ آ خیر، جٹو نے کہیا سی بھائی لاسٹ ٹائم، وکھاؤ یار کڈھو۔ جٹو نے لاسٹ ٹائم کہیا سی، اوہ نکا جیہا چٹا لیاندا ایہنے، کہندا وی توں ایڈا شامو دا بچہ کھڑاوندا نہیں۔ تے جٹو نے بھائی شامو ہی لے آندا، ماشاءاللہ۔ میں ویکھیا نہیں ہلے۔ 3 مہینیاں دا وا؟ 3.5 مہینیاں دا بچہ۔ واہ، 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 کیا بات آ۔ لو جی۔ منہ چیک کرا۔ ہاے آیا بڑی دوروں، لاہوروں آیا۔ نہیں، نہیں بھائی۔ بھکھا سی گا۔ وائٹ شامو آ جی، چیک کرو ذرا۔ ککڑ ماشاءاللہ بہت پیارا تے خوبصورت آ۔ 3.5 مہینے دا پٹھا۔ 3.5 مہینے دا پٹھا۔ ہن مینوں زیادہ پرسنلی ککڑاں the idea یا مینوں پتہ نہیں ہیگا۔ ایہہ لڑدے لڑدے نہیں ہوندے۔ اچھا۔ ایہہ کلا شوق آ، مہنگے بہت آ۔ اچھا، مہنگے بہت زیادہ وا۔ ایہہ ہونا ایس ٹائم 12-15 ہزار دا ایڈا لبھدا۔ اچھا، 12-15 ہزار دا ایڈا ملدا ایہہ۔ ٹھیک ہے، چلو ماشاءاللہ جٹ صاحب، تہانوں بڑیاں بڑیاں مبارکاں تے مٹھیائی اج لازمی، ٹھیک ہے جی؟ چلو اللہ خیر کرے۔ چھڈو سارا سامان فیر۔ لو جی، ایدھر وی دیکھدے آں وی کنے بچے نکلے آ ایکسٹرا۔ واہ، واہ، واہ۔ ماشاءاللہ، واہوا سارے ہو گئے آ، اٹھ نو کہندے ہو گئے آ وی، تے ہور وی ہن نکلن گے۔ چودھری صاحب، ایتھے تے لگ جوگی اک حساب نال رونقاں، ہیں۔ کیا بات آ، اللہ کرے خیر۔ تے کبوتر وی چھڈ دیو منڈیو۔ ایدھر اپنی ٹرکن بیٹھی آ جی، ٹرکی برڈ۔ تے اوہ وی آنڈیاں تے ہی، اللہ خیر کرے، ایہہ وی ہن جلدی جلدی نا اٹھ جاوے۔ اوہ ایہنوں وی اٹھاؤ ماڑا چنگا۔ لیا ماڑی چھوٹی کوئی۔ ایہنوں وی تھوڑا پھیرو تورو یار باہر، ایہہ کہندے بڑے کملے ہوندے، ایتھے بیٹھے بیٹھے نہ لمک جاوے۔ ہوگا۔ میرا چھڈ۔ بس ٹھیک آ، آ لو۔ لو جی لو۔ ایدھر پھردی آ ساڈی ایمبر رانی، ایمبر۔ اوئے بگو۔ ہاں جی۔ ہیلو۔ بطخ اندر آؤنا چاہ رہی آ۔ ایہہ پیندی آ آپدے جنے۔ چل، چل، چل اندر۔ ماشاءاللہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، شکر ہے جی، باہر آ گئی آ۔ اللہ کرے خیر، پھیرا تورا کر لوے پورا۔ تے باقی سارے کجھ چھڈ دتے آ۔ تے ایدھر پھردی پئی آ اپنی ایمبر رانی۔ ایہہ کل آنڈا ٹٹا وا، لیکن مینوں ایہہ پتہ وا ایہہ کبوتر دا آنڈا وا، ایہدا نہیں ہیگا، کیونکہ ایہدی جیہڑی چھال آ اوہ ہیگی آ پتلی۔ ٹھیک آ؟ ہیں؟ ٹٹا آنڈا؟ مینوں لگ رہیا سی، کل چاچو آئے سی، کہندے وی نہیں، ایہدا نہیں ہیگا۔ نہیں، نہیں، ایہدا نہیں گا۔ ایہدے آنڈے پورے آ۔ ایہدے ودھ لگدے مینوں تے۔ ہیں؟ ہاں۔ مینوں وی ودھ لگن ڈیا۔ آپاں 17 آنڈے رکھے سی، ہتھ نہ لاویں آنڈیاں نوں۔ 17 آنڈے رکھے سی تے مینوں ودھ لگن ڈیا۔ دیکھ، دیکھ، گن، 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 گن۔ 19۔ 19 آنڈے ہو گئے؟ ایہہ کوئی دو ہور تے نہیں رکھ گیا؟ نہیں، ایہنے دتے ہونے۔ آہ وی دتے آ فیر بہہ کے۔ چلو اللہ خیر کرے، 19 ہو گیا جی ماشاءاللہ۔ ٹرکن دے آنڈے ہی ودھ گئے۔ ایمبر دے ویکھ لے کم اتھے۔ ایمبر، بری بات ہے، ہٹ جا۔ اچھا، جٹو پچھاڑیاں کھچ اوہدے کول ویکھ۔ ایمبر رانی ایڈی باندری ہے نا، گندا بچہ ہے، گندا بچہ ساڈا۔ لوسن آ گیا ایمبر دا تے کتر کے پاؤنے، اللہ خیر کرے ایہنوں، تاکہ ایہہ کھاوے پیوے سکون دے نال۔ ہیں؟ ہیں؟ ہاں؟ اک ہور بریڈ لے آندی لوکاں دی، اک ہور بریڈ لے آندی۔ اچھا، سیم نا ہٹن نہیں دیا بئی۔ سیم تے اکٹھے تے اکٹھا ہی کری جاندا سامان۔ ست ہو گئے۔ ست ہو گئے؟ مادی لیاندی وڈی۔ اچھا، وڈی فیمیل لے کے آنتی آ۔ کل تن فیمیلاں لے کے آنتیاں سی تے آہ سامنے بیٹھی وڈی میرے حساب نال۔ ماشاءاللہ۔ ہر پاسے رونق رونق آ ہن۔ ہے نا، پوریاں رونقاں کہ آپاں ہن بنا دینیاں ڈیرے تے پوریاں رونقاں انشاءاللہ۔ آ جاؤ وی بچو، باہر آ جاؤ، ماشاءاللہ۔ لو جی، ہولی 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 سامان باہر آئی جا رہیا وا۔ کیا بات آ، رونق لگے گی۔ کنے ہو گئے؟ ہو گئے پورے؟ لوکاں دی ہوم بریڈ آ۔ ایہہ لوکاں دی ہوم بریڈ آ جی، لوکاں دے گھراں چوں سارے چکے ہوئے آ، ساڈے کول کوئی نہیں سی آپدا۔ نویں آ، نویں۔ کوکا اوئے، ڈالر نوں پچھے کر دے۔ چلو چل پراں۔ اچھا، اوہ جیہڑی نویں آ نا لے کے آئے آ، اوہ اندر بیٹھی ہلے وی۔ اوہ چیک کر۔ ہاں، اوہ ویکھیا وڈی آ۔ اوہ وڈی سب توں اندر بیٹھی ہلے۔ آئے گی اوہ۔ راتیں مینوں لگدا ڈائریکٹ لیا کے اندر چھڈی توں، ہے نا؟ لو جی، ماشاءاللہ ست ہو گیا، لیکن ایہہ آ وی خوبصورت بڑے لگ رہے آ ماشاءاللہ۔ ہن اوہ کڈھن گے بچے۔ ہاں، انشاءاللہ۔ دو ہور لیاواں گے۔ جٹو بس کر دے، ہن لوکاں نے ڈانگاں مارنیاں آپاں نوں۔ آپاں کیہڑا اکو کول منگی دے سارے۔ نہیں، ہاں، ایہہ آ وی علاقے سارے چوں اکٹھے کیتے آ۔ دو دناں کراں گے۔ آہو۔ چلو بئی، لگے آں دھکا لاؤن ٹریکٹر نوں، ساڈا ایہہ بند ہو گیا ٹریکٹر۔ تے لے کے آئیے پٹھے۔ تے چودھری، مبارکاں بھائی تینوں۔ چودھری دا سیمنٹ تریا آؤندا، تہانوں ایہہ وی جا کے شغل وکھاؤنے آں اک واری۔ پٹھے لد لیائیے۔ ہیں؟ آ گئی باہر؟ اچھا، آہ ایدھر والی اے، ہاں۔ اکھ خراب لگدی۔ نہیں نہیں، اکھ نہیں خراب۔ بنوانا اے۔ اکھ بنوا لاں، کوئی رولا نہیں اے، لیکن خراب نہیں ہیگی، ٹھیک آ۔ چلو بئی دھکا لاؤ۔ جٹو آ جا۔ بسم اللہ دی برکت۔ ایدھروں لا۔ نہ، نہ، نہ۔ چلو۔ لو جی، ریڑھا پا لیا وا ٹریکٹر دے مگر تے اسیں کہیا پٹھے لد لیائیے ٹائمو ٹائم۔ تے ملک کہندا سی کل شامیں وی میں پٹھے وڈھے بڑے آ تے مطلب ٹک ایہہ میں چنگا بھلا لاہیا تے بھاویں ثبوتے ای پا دیو۔ میں کہیا چلو اللہ خیر کرے۔ کل آپاں پٹھے پائے سی ثبوتے تے مال رجیا سی، ہرا سی، لیکن کلا۔ فیر شام نوں لوسن وڈھا کے تے برسن دے وچ مکس کر کے اوہ وی پا تا سی مال۔ ماشاءاللہ وی کل نا صحیح رج گیا سی۔ اج آپاں اس طرح کرنا وا، جے ملک نے پٹھے وڈھے ہوئے بہتے تے آپاں ثبوتے پا دینے آں، ادروائز آپاں نوں پینے آ کترنے۔ ہن جا کے پتا کردے آں وی کارکردگی اصل دے وچ اج ملک دی ہے کی سی، وی کل چنگے پٹھے وڈھ کے گیا وا، تھک گیا جیہڑا نہیں آیا۔ آہ ڈالر صاحب نا اپنے اشتہاری آ ایتھوں تے، بدمعاش بن کے پھردا وا۔ او ڈالر، ڈالر، او گل سن، او چودھری، ارے آ۔ ایہہ ایہناں دے کتیاں نال بہت ویر دا، مڑ کے ایہدے مگر پیندے آ تے ایہہ مڑ کے شوٹر گھر نوں ہوندا۔ ایہہ اسیں رکھیا وا صرف ویسے، تے راکھی روکھی تے چلو ایہہ کوئی نہیں کردا، ایہدی راکھی سانوں ضرور کرنی پیندی اے۔ ماشاءاللہ ایہہ آ وی صبح صبح موسم بڑا پیارا تے بڑا خوبصورت آ۔ لو جی، ٹک چ آ گئے آں تے کردے آں لدائی شروع ہن۔ چلو وی منڈیو شابا، ہو جاؤ شروع اج فیر، لگ پتا جاوے کوئی پٹھے لدن آیا۔ بیک لاواں؟ لو جی، ادھر پٹھے لدنے واہوا لد لئے آ تے ہن لددے پئے آ۔ ہیں؟ چل، چل۔ فیر ٹر کے چل گئی آ۔ چل بئی، بہہ جا۔ چل۔ ایہہ جے ہنے نہ تاڑدے، ایہہ کسے ہور دے اندر وڑ جانی سی۔ آنڈے توڑدی اوہناں دے فیر۔ ریڑھا لا، ریڑھا۔ ثبوتے نہیں پاؤنے۔ لے کتر کے دئیے۔ ہیں؟ ابو کتھے آ؟ ابو نوں پچھ لئیے۔ ابو پتا نہیں، ابو نوں پچھو کہ ثبوتے پا دئیے۔ چلو۔ لو جی، ریڑھا لا تا، ثبوتے چلن گے، اللہ کرے خیر۔ چلو، چلو، چلو۔ اللہ خیر کرے، بسم اللہ دی برکت، یا اللہ تیرا آسرا۔ چل جٹو، ہو کھرلی۔ آؤ بئی جٹو، ہوئیے کھرلی چ منڈیا۔ لو پٹھے سٹی جاندے آ۔ اچھا جٹو کہندا، مینوں تسیں فون ای پھڑا دیو، میرے توں کہندا پٹھیاں والا کم بھارا۔ اچھی گل آ جٹو۔ اندر چلو، اندر۔ ادھر ای پٹھے سٹاں، پرلے ہتھ۔ جدھر ایمبر رانی دے پٹھے آ گئے آ۔ آہو، آ جا ایمبر رانی توں وی۔ سارے کھا گیا، توں ہی رہ گئی۔ ہیں؟ سارے کھا گیا، توں ہی رہ گئی۔ توں ہی رہ گئی۔ نہیں، ہلے نا اسیں سبوتے پاتے سی اج پٹھے۔ ملک کہندا میں پٹھے بڑے وڈھ کے گیا، تے پر پٹھے میرے حساب نال تھوڑے آ، دوبارہ وڈھنے پینے۔ لوسن والے لاوے آ گئے آ تے لاوے پٹھے وڈھی جاندے آ، کیونکہ لوسن اپنا تہانوں پتا کہ ڈگدا وا دنوں دن۔ اس کر کے اسیں کہیا وی چھیتی چھیتی لوسن جیہڑا وا وڈھیے، کیونکہ ایمبر کلی واسطے تے پورا نہیں، مطلب بہت آ لوسن۔ اس کر کے دو تن پنڈاں گاواں نوں پا دئی دیاں شام نوں، کیونکہ ددھ ودھیا ہو جاندا وا۔ ہن برسن آپاں پاتا سبوتا ہی، لوسن ہن دو تن پنڈاں وڈھ دین گے، اک دو پنڈاں آپاں رکھاں گے برسن دیاں، جیہڑیاں 3 وجے دوبارہ مال نوں پے جانیاں انشاءاللہ۔ آ گئے، آ گئے، آ گئے، آ گئے۔ ٹائم مکیا کھڑا وا۔ کم کار مکا لئے، کپڑے کر لئے چینج تے تیاریاں کر لئیاں وا جان دیاں۔ چالے پینے آ جی اج ننکانہ صاحب نوں۔ میں کہیا وی نا یار، کم کار کردے کردے پتا نہیں لگا، کاہلی اینی چ نکلیا کہ میں دس ہی نہیں سکیا۔ میں کہیا وی چلو، کیونکہ پچھے ہیگا سیم صاحب تے سیم پچھوں تہانوں وکھاؤگا سارا ماحول چال وی، لیکن اگے جا کے وی تہانوں وکھاواں گے ماحول چال، کیونکہ میں چلاں ننکانہ، مکس چلوگا۔ وقار دے کولے چلے آں تے تہانوں پتا کہ حافظ زوار ورک اپنا بھرا جیہڑا، اوہدا ہیگا ویاہ۔ تے بس کم کار دے وچ میں راتیں نہیں جا سکیا، اج ہن میں ہن چلا واں۔ برات شامیں آ، جے پہنچ گئے تاں ٹھیک آ، نہیں تے اللہ سپرد سویرے جیہڑے آ ولیمے تے پہنچاں گے۔ تے وقار تے حذیفہ، سمی، ناصر بھائی، تہانوں پتا سارے ہی رات گئے سی تے آپاں وی ہن پہنچدے پئے آں۔ مینوں دو واری فون آ ہٹیا سمی دا وی کتھے آ؟ میں کہیا میں بھائی نکلن لگا۔ تہانوں پتا وی پتھر لگنا سی کچن دے وچ، اوہدے کر کے نا بڑا لگے رہے یار کشمکش نوں وی کیہڑا لوائیے، کیونکہ ساڈے گھر والے کہندے آ وی بلیک گرے نال لگنا چاہیدا تے باقی نظام، باقی میں کہنا واں یا دکان والا کہندا وی یار توں آہ لوا، زیادہ کمبینیشن ودھیا لگوگا برازیلین گولڈ دا۔ لیکن ہن فیصلہ ہویا ساڈا وی بلیک گرینائٹ ہی لاؤنا وا، اس کر کے اوہ فیر میں پینڈنگ کر کے میں مڑ کے آؤنا، فیر ڈیسائیڈ کردے آں۔ کندھ شندھ وی ڈھاؤنی آ، تہانوں پتا باقی سارے معاملات ہون گے۔ تے ہن میں تے سیم لگے آں جی چالے پاؤن، بیگ پا لیا تے چلیے۔ میں چالے شہر تک ہی پاؤنے۔ توں چالے پاؤنے شہر تک، سیم چلا مینوں شہر چھڈن تے آپاں اگے جانا سدھا فیر ننکانہ صاحب تے سیم تہانوں پچھوں جیہڑا نا دھیان رکھوگا ساریاں شیواں دا، ٹھیک آ جی؟ ٹھیک ہو گیا۔ دھیان رکھ لویں۔ میں رکھدا ہی ہوندا۔ اچھا، پھڑ وی لویں۔ پھڑ وی لواں گے فیر۔ لو جی، پہنچ آئے آں۔ پہنچ آئے آں، پاپیاں کول پہنچ آئے آں۔ دادکیاں کول آ گئے گے۔ آہو، باپو کول پہنچ آئے۔ کنا خوش ہوندا۔ یار اچھا، میں حساب لا لا، ولاگ تے میں کیمرا پہلاں تیرے تے ماریا، نہیں نا ماریا، تہانوں نال لیا نا۔ بندا ہے نا۔ آہ ہی تے گل آ۔ بندا ہے، کیوں بئی؟ سناؤ تایا، کی حال ای؟ آ تایا ادھر۔ تایا، کی حال ای؟ ٹھیک ہو؟ ظاہری گل آ، ماپیاں کول ہر بندہ خوش ہوندا اے۔ تسیں خوش نہیں رہندے ماپیاں کول رہ کے؟ تے توں کتھے فیر پیو نوں چھڈ کے ٹر جاندا؟ یار، فیر مجبوریاں وی ہوندیاں۔ ٹھیک اے، کی کہندے، روٹی کماؤن لئی گھروں باہر جانا پیندا۔ لو جی، ماشاءاللہ آ گئے آں تے تیرا بھائی تے تھوڑی کماندا، تھوڑا مال ویچ۔ تے بھائی جی، گھر جوڑی دا ایداں ہی آ، وکھرے وکھرے کماؤ۔ لو جی، ددھ ہی ددھ لے چلا ماشاءاللہ۔ تے آؤندے ہی ساڈے نا موسم جیہڑا نا ہو گیا ٹھنڈا مٹھا جیہا۔ جدوں گھروں ترے سی تے چنگی بھلی دھپ سی، لیکن الحمدللہ جدوں پہنچے آں تے ٹھنڈ ہو گئی آ پوری، ہیں۔ اللہ خیر کرے، باقی رب مینہ کنی توں بچاوے تے جے مینہ پاوے تے آپدی رحمت دا پاوے، کیونکہ صورتحال اج کل نازک ہی آ جی۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرے۔ انشاءاللہ جی، ماشاءاللہ۔ مال ڈنگر باقی تہانوں پتا کہ بہت زیادہ سوہنا تے چنواں چنواں لے گیا لمبڑدار۔ انشاءاللہ ایہہ بڑا ودھیا تے اللہ خیر۔ چنگیاں چنگیاں نیاوڑیاں مجھاں، 18 18، 20 20 کلو ددھ دین والیاں۔ ماشاءاللہ۔ تے انج دیاں مجھاں جیہڑا بندہ اک واری لے جاندا، پرت کے پکا کسٹمر بن جاندا، تہاڈا گاہک بن۔ ساڈے علاقے چ ایہہ صفتاں ہوندیاں کہ بھنڈر مجھ لے کے آؤندے آ چوٹی دی۔ وپاری آؤندے نا اکثر ڈیرے آ، کہندے آ کہ یار تیرے بیلی مجھاں بڑیاں چنگیاں لیاؤندے۔ میں کہیا میرے بیلیاں جیہڑا جگرا کرو، فیر منڈی وڑو۔ اک مجھ دا چیز ہوندی اے، منڈی نال رلا کے مجھ نہیں لئی جاندی۔ چنگی مجھ بھاویں کتے جوہ چ کھلوتی، کھلوتی ہووے۔ منڈی کھلوتی۔ صحیح گل اے۔ کتے وی کھلوتی، اوس مجھ دا اک اپنا معیار ہوندا اے، اپنا ریٹ ہوندا اے۔ ویسے وی بھا مجھ جیہڑی آ، مطلب پوری منڈی دے وچوں اک چن کے لے کے آؤنی تے اوہ فیر ترناٹھی ہونی، ظاہری گل آ جی۔ کوشش ایہہ کری دی کہ مجھ چنگی لبھے، چنگیاں مجھاں فیر انج ہی ہوندیاں۔ ظاہری گل آ۔ ریٹ نال لبھ۔ ہاں، ظاہری گل آ جی۔ باقی ماشاءاللہ کم کار چلی جاندا۔ اسیں وی بس نا، میں تے تقریباً سمجھو تیار ہی آں تے حذیفہ وی ایتھے ہی آ تے حذیفہ نے ہن تیار ہونا اے۔ ہیں؟ چینج کرنا اے؟ نہا لیا سی۔ اچھا، نہا لیا وا۔ چلو، اللہ خیر کرے۔ بس نا ویاہ جانا ہن، ایتھوں سمی ہونی وی آؤندے پئے، بھا ناصر ہونی وی، تے اوہناں نال رل کے تے اللہ رکھے خیر، برات نال تر جانا وا۔ موسم کہندے لاہور جیہڑی اے بارش بورش دا امکان ہیگا، لیکن اللہ خیر کرے گا۔ ایدھر بیٹھا پتریر، پتریر سنا۔ ٹھیک اے؟ ہاں بئی کالو پتریر ٹھیک اے؟ پتریر ساڈا تھوڑا جیہا اج ڈھلا ڈھلا کم کر کے ہٹیا، تھوڑی دیر نوں چوکس ہو جائے گا۔ ایہہ ویاہ کھا کے آیا، ویاہ تے کچھ نئیں پتا کھا لیا۔ بس رولا آہ وا۔ ایدھر ماشاءاللہ کھڑی آ جگنی، جگنی۔ ماشاءاللہ پچھلی واری آئے سی تے چھوٹی سی تے ہن ماشاءاللہ واہوا ہو گئی آ۔ تے سلار وی بھائی پٹھے شٹھے کھادی جاندا ماشاءاللہ۔ پر جگنی دی کیا بات ہے، جگنی کہندے اج کل تے بہت لین لگ گئی آ۔ کیوں وی ایہہ چھوٹا بچہ لین دا ایہی بینیفٹ آ، فائدہ وا کہ ایہہ ہتھ تے گجھ جاندا وا تے ایہہ تاں بڑا ودھیا وا ماشاءاللہ۔ ایمبر وی ہن کافی زیادہ نا ہتھ تے گجھ گئی آ، لیکن ایڈی آپاں شے لئی ہوندی تے فیر تاں ہور زیادہ کیا باتاں ہونیاں سی۔ تے ماشاءاللہ بہت پیاری تے بڑی خوبصورت اج کل ہو رہی اے ہولی ہولی ایہہ۔ لو جی ڈاکٹر صاحب وی آ گئے ماشاءاللہ۔ تے تیار شیار ہو گیا تے وقار وی ماشاءاللہ ریڈی ہو گیا پورا لش پش۔ حذیفہ وی ریڈی ہو گیا تے ساڈی ہلے جتی نئیں پالش تے میری وی تے حذیفہ دی، اسیں ہلے چینج کرنی صرف جتی، باقی آپاں ریڈی آں، آپاں ریڈی ہی آئے سی۔ تے ماشاءاللہ وقار تے ڈاکٹر تے حذیفہ ریڈی ہو گئے۔ جلدی نہا چلیے۔ میں نہاتا ہویا بھائی۔ آہو۔ تے باقی لو جی ہن آپاں لگے آں ویاہ تے، اللہ رکھے خیر، چالے پاؤن تے ہن اگے سانبھدا فیر سیم۔ لو جی، تہانوں پتا سی بھائی چل گیا وا تے میں چل گیا سی ٹیوشن تے مگروں بھائی آئی آ نھیری تے موسم ہو گیا بہت خراب۔ بدل چیک کرو تے کنیاں وی آ گئیاں۔ جٹو، ہاں بئی سنا، کنی کو نھیری آئی آ؟ واہوا میں سنیا آئی آ، اوتھے وی واہوا سی۔ تے آہ گھاہ گھوہ اڈ کے آ گیا وا۔ تے ایدھر بچے وی ٹرے پھردے، ویکھ لئیے۔ کھول کھول بوہا کھول ذرا۔ لے بھئی لے، ماشاءاللہ ماشاءاللہ۔ اوہ ٹرے پھردے۔ بچے دے وچ ٹرے پھرن دے، ایدھر بختاں وی پھرن ڈئیاں۔ موسم ہو گیا ٹھنڈا تے ہوا چلن ڈئی آ تے اینہ بدل چڑھیا ہویا۔ تے جٹو تے شامو ایدھر، جٹو شامو کے تارتا، تار دے، تار دے ایہنوں وی۔ اوہ تاں ہوا ہو لگن دے۔ مینہ اللہ کرے نہ ہی پوے۔ مینہ آ کنیاں آئیاں نیں، پیندا تے نئیں، ہوا چلن ڈئی ویسے۔ نئیں تے ساڈا پلستر سارا ڈگ پینا۔ جٹو دا بھائی اج ہویا پلستر، اوہ وکھاؤنے آں۔ پلستر کنا ہو گیا؟ دوجی کندھ۔ دوجی کندھ ہو گئی آ۔ جٹو کہندا مینہ نہ پوے، پلستر خراب ہو جانا۔ نئیں، اوہ ہویا ہویا کچھ نئیں ہوندا۔ آہ چڑی اندر آ گئی اے۔ کیہڑی چڑی؟ پراں ہو۔ اوہو، ایہہ کدھروں وڑ گئی؟ بوہا چھڈ دے، کھول دے، آ جا، وچاری باہر آ جوگی۔ آ جا، آ جا، باہر آ جا۔ ہو گئی، ایہہ اندر وڑی سی۔ ایدھر اپنے خرگوش وی باہر آئے ہوئے آ۔ ڈالر صاحب، تاں منہ نہ بند کریو، ہوا ٹھنڈی چلن دی، کنیاں پین ڈئیاں، تینوں گرمی لگی کھڑی اے۔ اوہ پچھے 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 وڑ جانے۔ ایدھر آئے ہوئے آ جی خرگوش باہر۔ باقی کتھے آ؟ باقی وچ نئیں ہونے، باقی اودھر چل جاندے۔ اوہ پلے چ وی چلے جاندے۔ ہیں؟ اوہ چ وی چلے جاندے آ۔ اوہ جیہڑی کھڈ سیگی۔ ہاں، اوہ بند کر دینی، اٹاں لا دینیاں۔ کوئی نئیں، ٹرے پھرن دے۔ ماحول ٹھنڈا وا تے اینہ خوش پھرن دے آ، چیک کرو ایہہ۔ جی او جی۔ اوہ باقی مینوں لگدا اودھر کتے پھردے آ۔ دو تے آہ ٹرے پھردے آ، تے اک ٹریا پھردا۔ او بھائی کدھر ٹرے پھردے آ؟ ایہہ ایدھر آؤن لگ پیا، ایدھر نہ ہی آیا کرن ویسے۔ چل چل، بھج جا، بھج جا، بھج جا، بھج جا۔ ایہناں نوں سارے راہ پتا ہن۔ لے اوہ وے سارے راہ ایہناں نوں پتا لگ گیا۔ ایہہ ہن ایہہ تھلوں دی ہو کے جاؤگا۔ ایدھر ماما آ گیا ساڈا ماما۔ ماما کیویں؟ ایہہ بھائی پناں ول چلے، جٹو کہن کیتا پلستر تے کنیاں آئیاں، ڈر پے گیا وی کتے پلستر تے خراب نہ ہووے۔ اوہ چیک کرو ایہناں پلستر اوہ کیتا وا، جٹو پلستر سوہنا ہو گیا۔ تے پنا لے کے آئے جی، سیلے والا پنا ایہناں لاہ لیا، کہندے جا کے تے اوتھے نا اتے پا دئیے، ہیں، بنیرے بنیرے تے۔ ایدھر موسم کنیاں پئی جا رہیاں وا، دھپ وی نکلی ہوئی آ، موسم ایہہ چس دا بنیا۔ ایدھر کالا بدل آ۔ اک کندھ تے گئی اے سک۔ ہاں۔ ہن کچھ لاہ ہوندی آ۔ تے پنا لاہ لیا بس، ہن کچھ ہوندا ہی نئیں۔ موسم چیک کر توں، باقی گلاں چھڈ، کڈا ماشاءاللہ ڈر والا وی آ تے سوہنا وی لگن ڈیا۔ ایدھر کبوتر وی تین اڈن ڈئے اپنے۔ اسیں سیمنٹ کیتا وا تے میں ایہناں نوں ویسے کدی اڈدے نئیں تے جدوں کنیاں آؤندیاں تاں اڈ پیندے آ، کنیاں پین ڈئیاں۔ اج اسیں سیمنٹ کیتا تے میں نا مینہ نہ پوے۔ جے اسیں نہ کیتا ہوندا، میں کہنا سی کہ مینہ پوے، فیر چھٹی بھاویں۔ تے اج فیر پوے۔ نہ پوے۔ ایدھر جٹو کے بھائی کندھاں ہو گئیاں پلستر، یا حاجی نے نبیڑتا۔ ہور۔ پلستر ہو گیا تے ہن ایہدے اتے پاؤنا پنا۔ نئیں، لوڑ ہی نئیں گی۔ ہاں۔ دھپ نکل آئی، اللہ خیر کرے، بس 4 گھنٹے دھپ لگ جٹو نے دعا کیتی، دھپ نکل آئی۔ جٹو نے نماز پڑھی، میں اوہنوں دسیا دعا کر بارش رک۔ بارش رک گئی تے جٹو ہوراں نے بھائی ایدھر لے آندیاں وا مامے مرزے دے کہن تے، اودھر مٹھیائی آئی سیگی تے اج آ گئیاں جلیبیاں، چاہ تے جلیبیاں۔ جٹو نے جلیبیاں شلیبیاں کھواتیاں تے موسم ہو گیا صحیح وی تے خراب وی۔ موسم ایداں دا ہو گیا، ایدھروں بدل بنیا وا تے ویسے تے اتوں صاف ہو گیا، ہوا ہجے چلن ڈئی آ۔ تے جٹو تار دے، تار دے یار سارا کچھ۔ تار، تار، بطخاں نوں تار دے۔ کر، کر، اندر کر۔ ایہناں نوں ایہہ باجرا کھواؤنا، ہنیرا جیہا ہو گیا کیونکہ ایدھر بدل آ، سورج اگے آ گیا۔ کاں کوں وی آپدے گھر نوں ترے جاندے، ایدھر بنیا ہویا ماڑا ماڑا۔ تار دے، تار دے، ساریاں نوں تار دے۔ اوہناں اگے وی چنی لا دی، پلا پلا۔ اوہ خرگوش بیٹھے آ، آپے اوہ وڑی جاندے، ہن اوہناں نوں پتا لگ گیا۔ باقی وڑ گیا، تن چار رہ گئے۔ ویکھ لے، ویکھ لے کبوتر، سارا کجھ تار دے۔ ایمبر رانی نوں ایدھر پٹھے پے گئے آ تے آلو الو لے آندے، دھاراں وی نکلن لگ پیاں وا۔ ہاں، پورے ای آ؟ ٹھیک آ، ٹھیک آ۔ بطخاں تارتا؟ شام ہو گئی آ تے بدل وی ایدھروں ہیگا، رات نوں اللہ کرے مینہ نہ ای پوے۔ سویر نوں پیپر آ۔ تے تسیں دسنا بئی ولاگ کیویں دا لگا، جے ودھیا لگا چینل نوں کر لو سبسکرائب۔ ہن تہانوں ملدے آں صبح اک نویں ولاگ چ، اک نویں روٹین چ۔ رب راکھا۔